اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جھنگ ادبی رنگ یوٹیوب چینل دے وساطت نال اج مڑ کٹھے آں۔ میرے نال پنجابی ادب دا بہت خوبصورت نام مہر غلام شبیر وسیم ملاح صاحب ہن۔ میں انہاں نوں التماس کرساں کہ اوہ تہانوں چند اپنا کلام سناون۔ سب توں پہلے انہاں دے شعر نال میں انہاں نوں اناؤنس کرن آلا ہاں کہ کدی گل نایاب آسے گلشن دے، بختاں دی عین بہار اچ۔ واہ واہ۔ ساڈی مہک تے رنگ روپ اپنا ہا، سنگ صاف تے سبزہ زار اچ۔ یاد آوندا اے کھڑنا ٹاہنیاں تے، کیا بات۔ سانوں سلسلے وار قطار اچ۔ ویکھ وسیم جو آئے پئے آں اساں وکن دے کان بازار اچ۔ مہربانی۔ جناب مہر غلام شبیر وسیم ملاح صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتفاقاً کٹھ ہویا، جناب اجمل چغتہ صاحب، مدثر خان، انہاں دی بیٹھک تے جی، چند شعراں دا حکم ہے جی کہ اپنے عقیدے مطابق میں رباعی پیش کرساں جناب اجمل صاحب۔ بسم اللہ۔ کہ حسین توحید رسالت دی تینوں ہے کروائی پہچان ہے۔ شاباش۔ ودا کلمہ پڑھنا ہے احمد دا، ابی طالب دا احسان ہے۔ واہ واہ۔ سردار عرب تے شک کرنا ہے، کیڈا پاگل ہے انسان ہے، جیندے 12 پتر امام ہوون، اوکوں آہدے ہن عمران ہے۔ واہ واہ واہ۔ دوئی رباعی ہے کہ کرا ذکر عظیم اس ہستی دا، جیہڑا باطل واسطے رد لکھاں۔ واہ۔ ہر روپ وچ حیدر ڈسدا ہے، اوہدی صورت سیرت جد لکھاں۔ جینوں لٹے ہوئے قافلے سفراں وچ ہر موڑ تے مارے سد لکھاں۔ وسیم عباس ہے آخری منزل، میں جدن وفا دی حد لکھاں۔ واہ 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 واہ۔ مجازی شعر جی کہ بکھے جیڈے ہی ہوون، بازاں کدی نہیں کھادی، کدی بچی ہوئی جوٹھ مڈلے دی۔ واہ واہ۔ مہربانی۔ پئی کیسر نال مقابلے تلدی، جڑ بنے تے سکی ہوئی تلے دی۔ کہ سر قطعاً پہاڑ توں کڈھدے نہیں۔ ہاں۔ کڈھدی نہیں۔ ٹبی جیڈی ہووے مٹی دے تھلے دی، لکھاں سونے دے مندر وسیم بنائیے، اچی ہوندی ہے قدر مصلے دی۔ شاباش۔ مہربانی جی۔ کہ جناب ناصر تائب دے مرن توں بعد اوہدے بارے اک شعر لکھیا ہے۔ بسم اللہ، ارشاد۔ کہ جناب اجمل صاحب، جی جی۔ کہ اوہدی سنگت وچ نبھ گئی، بھلدی نہیں پئی، سکھ نال نبھا دی زندگی۔ واہ۔ شاباش۔ اوہدا خلق عظیم آہی خلقت توں، نالے شرم حیا دی زندگی۔ ہاں۔ کہ اوہدے ورگا مخلص لبھنا نہیں۔ شاباش۔ ہاسوں صفت شفا دی زندگی، سانگے پال وسیم حیاتی ہاسوں، سوہنے صاحب وفا دی زندگی۔ واہ، واہ۔ مہربانی جی۔ کہ ویلا وگ گیا کوڑ تے مخلص پن دا، دور آ گیا کوڑ تے ٹھگ دا، شیشے لکھاں دے مل توں وکدے پین، مل کوئی نہیں اصلی نگ دا۔ واہ واہ۔ لائن اے کہ ٹھگ بازاں دیس تے کر چھڈی۔ ہاں۔ کر چھڈیا پٹھا طور طریقہ جگ دا، بندے قدر وسیم کریندے نہیں، ہتھاں نال وٹائی ہوئی پگ دا۔ شاباش۔ شعر ہے کہ ہک حسرت دل اچ رہ گئی موں، پوری ہوئی نہیں بچپن لا دی۔ واہ۔ شاباش۔ سک سکدی رہی میرے سکدے روح وچ، رہی اج تائیں طلب وفا دی، تے اونج راٹھاں وانگ پئی نبھدی اے، گھڑی ہک ہک ستھری ساہ دی۔ لجپال وسیم ہک لب پوندا، مڑ ٹھا ٹھائی قسم خدا دی۔ واہ واہ۔ مہربانی جناب۔ شعر ہے کہ جھل جھل کے دکھاں دے تیر مسلسل، بالآخر زندگی مک گئی۔ شاباش۔ ہاں، اج کل سکے رخ دی نسبت ہر شاخ تے ٹاہنی سک گئی، تے چٹے کپڑے وچ مٹھ ہڈیاں دی۔ ہاں۔ جداں قبر دی بکل وچ لک گئی، کیتی اودن سنجان وسیم دے سجناں، واری جدن سنجان دی مک گئی۔ مک گئی۔ شاباش، واہ۔ شعر ہے کہ سر سکھنے روز کپیندے پئے ہن، کدے گئے جیہڑے سر دا کج ہن۔ شاباش۔ پورا تول کے عدل وسیم ہن کردے، جیہڑے عدل انصاف دا وج ہن۔ واہ واہ۔ کہ چوں ٹکیاں توں جیہڑے وکدے نن۔ ایڈے چنویں عادل جج ہن، جیہڑے کہیں دا حق کدی کھمدے نن، در اصل او ہوونے اج ہن۔ واہ واہ۔ مہربانی جناب۔ شاباش۔ تے رب شیر وسیم بنایا ہے، پئی لوڑ اچ کھٹیا نہ کر۔ واہ واہ۔ لڑ لگے گین شمار اچ رکھے، لڑ چھک کے پھٹیا نہ کر۔ شاباش۔ لین اک نفرت دی نظر دا گوگو دے کے، گل کہیں دا گھٹیا نہ کر۔ کیہڑی شے دی تھوڑ اے زندگی ہووی، لوہ دے کے لٹیا نہ کر۔ شاباش، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ کہ ہک مخلص سجن دے سانگے نوں کم ظرف اپڑدا سو نہیں۔ ڈھٹھے پئے نوں ہور لتاڑ چھوڑیندن، خود غرض دے قدمیں پاؤ نہیں۔ شاباش۔ کہ کدی فیض وسیم شریک نہیں دیندے۔ ہاں۔ لوہ قطعاً شریک دی لو نہیں، سو وار نپیڑیے سکے ٹانڈے وچوں قطعاً نکلدی رو نہیں۔ شاباش۔ شعر ہے کہ ہک حسرت دل اچ رہ گئی موں، پوری ہوئی نہیں بچپن لا دی۔ شاباش۔ سک سکدی رہی تے سکدے روح وچ رہی اج تائیں طلب وفا دی، اونج راٹھاں وانگ پئی نبھدی اے۔ گھڑی ہک ہک ستھری ساہ دی، لجپال وسیم ہک لبھ پمدا، مڑ ٹھا ٹھائی قسم خدا دی۔ واہ، واہ، واہ۔ بڑی گل ہے جی۔ شاباش، شاباش۔ کہ جل جل کے دکھ دے تیر مسلسل، بالآخر زندگی مک گئی۔ ہاں۔ ہاں، اج کل سکے رخ دی نسبت ہر شاخ تے ٹاہنی سک گئی۔ شاباش۔ چٹے کپڑے وچ مٹھ ہڈیاں دی۔ ہاں۔ جداں قبر دی بکل اچ لک گئی، کیتی اودن سنجان وسیم دے سائیاں، واری جدن جان دی مک گئی۔ واہ، واہ۔